ہوندے نے تاں دے عاشق نے آکھیا انبیاء امام الانبیاء حواریہ نے آکھا یا نبی اللہ دی ذات کو انیا عزت مقام عطا فرمائے رہے انہیں موجودات عطا فرمائے رہے کہ تسی بشارت دے رہے ہو یا وہ کہاٹے نہ ہو یا اللہ رہے آپ نے فرمایا دنیا والے ہو میرا نبی آ رہا ہے اوپر گئی شانہ والا بڑیاں عظمتاں والا ہے امام الانبیاء علیہ السلام رب نے فرمایا للمؤمنین انسان مومنہ بھی ہویا ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا خاصہ ہے مکے دے لوگ عرب دے لوگ جدوں کسی دا شجرہ نسب پڑھتے نے جدوں کسی دی گل ہوئے پہلا دے باپ دی گل ہوندی ہے پھر او دے دادے دی گل ہوندی ہے پھر او دے دادے دی